اک غزل ہیگا، شعر آ۔ اوہ جنگل چ گم ہے، اوہ جنگل چ گم ہے، بڑا فکر اس دا۔ اوہ جنگل چ گم ہے، بڑا فکر اس دا، جدوں تیک واپس اوہ آؤندا نہیں ہے۔ اوہ جنگل چ گم ہے، بڑا فکر اس دا، جدوں تیک واپس اوہ آؤندا نہیں ہے۔ جو سنیا ہے میں اس دی، مینوں خوشی ہے۔ جو سنیا ہے میں اس دی، مینوں خوشی ہے کہ جنگل کسے نوں ڈراؤندا نہیں ہے، کہ جنگل کسے نوں ڈراؤندا نہیں ہے۔ جو ہے کول میرے، جو ہے کول تیرے، لکا نہ کسے توں۔ ایہہ علماں دی دولت چھپا نہ کسے توں۔ جیویں پھل خوشبو تے چانن نوں سورج، جیویں پھل خوشبو تے چانن نوں سورج، کدے وی کسے توں چھپاؤندا نہیں ہے، کدے وی کسے توں چھپاؤندا نہیں ہے۔ میں جیہڑا وی اکھر ہواواں چ لکھیا، شعر آ، میں جیہڑا وی اکھر ہواواں چ لکھیا، گیا خود بخود سب دشاواں چ لکھیا۔ میں جیہڑا وی اکھر ہواواں چ لکھیا، گیا خود بخود سب دشاواں چ لکھیا۔ اودوں تیک مٹنا نہیں ایہہ، جدوں تک سماں آ کے اس نوں مٹاؤندا نہیں ہے، سماں آ کے اس نوں مٹاؤندا نہیں ہے۔ میں چاہندا ہاں آ کے اوہ مینوں بلاوے، میں چاہندا ہاں آ کے اوہ مینوں بلاوے، کوئی گل دل دی لباں تے لیاوے۔ کیویں جاناں میں کی اوہدے دل چ ڈھلوں، کیویں جاناں میں کی اوہدے دل چ ڈھلوں، اوہ گل دل دی جد تک سناؤندا نہیں ہے، اوہ گل دل دی جد تک سناؤندا نہیں ہے۔ بہت ہے جی۔ Thank you G.